تفسیر کبیر امام رازی دی، روح المانی علوسی دی، معارف القرآن مفتی شفیع دی، حافظ ابن کثیر دی تفسیر ابن کثیر، تمام تفاسیر دے اندر لکھے ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایسرا نہ اگوں دی ننگ دینے پے یہودیاں دے معبد خانے دے اگوں دی، اونا دے کان چوس یہودی عالم دین دی آواز پہ گئی جدو کہہ رہا سی مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ایمانی غیرت نے جوش ماریا تے یہودی بھی نہ ویکھے انہیں کٹھے ہوئے نے، جلدی نہ اندر گئے تو جڑا یہودیاں دا عالم سی دے منہ تے تھپڑ مار دیتا۔ یہودی کٹھے ہو کے آمینہ دے لال کو آگئے، کہنے لگے جی تھوڑے ابو بکر نے تھپڑ مارے ہیں ساڑھے عالم دین نو، اسی دے آئے ہیں بدلہ لین، سانو بدلہ لے کے دیو، یہ بڑی وڈی زیادتی ہے۔ آقا نے ابو بکر نو بلایا، حضرت ابو بکر صدیق کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ آئے، فرمایا صدیق کی گل کیوں تھپڑ مارے آئی؟ ابو بکر آندے نے سونیا اینا دا جڑا عالم سی وہ واز کر رہا سی تے انہیں ویچ درمیان چے گل آکھی مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنیاں، مسلمانہ دا رب منگ دے تے اسی دینے معاذ اللہ۔ سونیا میں اتھوں گزرنا سا پیا تے منو غصہ آ گیا تے میں اگے جا کے دے منہ تے تھپڑ مارے ہیں، انکار نہیں کردا۔ تے یہودی سارے کٹھے ہوئے نے، یہودی آندے نے اساں ایک گل آکھی نہیں، اساں ایک گل آکھی نہیں، صاف ہی مکر گئے۔ اگر اساں کہیے ابو بکر اپنا گواہ پیش کرے، آساں ایک گل کہیے ابو بکر گواہ پیش کرے اسی مقدمہ چھڑ دیاں گے۔ ابو بکر آندے نے سونیا اوتھے گواہ ہے ہی کوئی نہیں سی، کلا صدیق سی تے جگاں دے پیر نو علم غیب ہوندا تے ایک گل فرماندے منو تے پہلو ہی پتہ ہے ابو بکر تو سچ کہہ رہے ہیں، پر آقا فرماندے نے ابو بکر یا گواہ پیش کر یا تھپڑ کھان واسطے تیار ہو جا، یا گواہ پیش کر یا تھپڑ کھان واسطے تیار ہو جا۔ اجے گل میرے محبوب نے کیتی ہے، عرشاں دے رب نو عرش تے جلال آ گیا، ہائے ہائے ہائے، عرشاں دے رب نو عرش تے جلال آ گیا۔ جبریل جی جی رب جلیل جا کے میرے محبوب نو کہہ دے صدیق دی گواہی زمین تے کوئی نہیں دیندا، عرش تو رب دے رہا ہے۔ ہائے ہائے، اگر صدیق دی گواہی نہ دیا قیامت تک میرے صدیق دی صداقت فرق آ جائے گا۔ تے صدیق آندے ہی انہوں نے جڑا زبان دا بھی سچا ہوئے تے کردار دا بھی سچا ہوئے انہوں صدیق کیا جاندہ ہے۔ اگر صدیق دی گواہی نہ دیتی تے قیامت تک لوگ کہن گے ابو بکر نے جھوٹ بولے ہے تے میں صدیق دی صداقت والی چادر تے داغ نہیں لگن دینا۔ جبریل جیڑی گل ابو بکر نے زمین تے کیتی ہے اوہی قرآن لے کے ٹر جا۔ آواز آؤندی ہے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلوا
قتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ اے میرے محبوب جی لام تاکید دے عربی گرامر دی رونا تے قد تحقیق دے اوتھے اللہ لقد لے اوندے نے لام تے قد اوندا ہے جتھے گل بڑی اہم ہوئے بڑی قیمتی ہوئے اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین کیتے اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ کیتے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم کہتے اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ کہتے اللہ فرماندے نے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء بے شک البتہ تحقیق اللہ نے سن لیا انہاں یہودیاں دے اس قول نو گل نو جدوں کہہ رہے سن بے شک اللہ فقیر ہے تے اسی غنیاں اللہ بولو اللہ فقیر ہے تے اسی غنیاں اللہ نے سنیا ہی نہیں محبوبہ سَنَكْتُبُ مَا قَالُوا جو انہاں نے کیا وہ اسی لکھ بھی لیا ویکھ لے صدیق میں تیری عظمت تو قربان جاواں صدیق کی صداقت دی گواہی عرشاں تو رب دے رہا ہے تے رب نے قیامت دیاں دیواراں تک اپنے محبوب تے قرآن نازل کر کے صدیق دی صداقت تے پکی مور لا میں کیا صدیق دے کرانے والے ہو تھوڑیاں عظمتاں ہی انیاں نے تیری بیٹی صدیقہ تے الزام لگے تے قرآن عرشاں تو نازل ہوئے جے صدیق تیری صداقت تے تباہ تے رب عرش تو گواہی دے اللہ اللہ حق اللہ تے نالی اللہ نے سونیا اے تے او لوگ نے جنہاں نے انبیاء نو بھی بغیر حق تو ہی قتل کر دے رہے اے یہودیاں نو تسی کی سمجھتے ہو فرمایا قیامت دا دن ہوئے گا وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ مولانا سید مولانا داؤد راس دی کتاب بخاری دی شرح او دے حاشیے دے اندر انہیں ایک حدیث آندی آندے نے ابو بکر دے باپ ابو قحافہ ادھوں جے مسلمان نہیں سن ہوئے تے ابو بکر نو چھڈ کے گئے معبد خانے سے لے پتر ایتھے آ بت پئے نے تو انہاں دی پوجا کر تے میں ذرا ڈنگراں واسطے چارہ چورا لے آواں تے ابو بکر دے سامنے ہن سارے بت پئے نے تے ابو بکر بتاں نو مخاطب ہو کے آندے نے او تواڈے اگے میرے ابے نے آ ویکھو اینے حلوا جات رکھے نے تے تسی کھاندے کیوں نہیں تے او اگوں بول دے ہی نہیں اگے دوجا سوال میرے کپڑے پھٹے نے تسی منو کپڑے دے دیو او پھر بھی نہیں بول دے منو بھوک لگی ہے منو روٹی کھوا دیو او پھر بھی نہیں بول دے ابو بکر آندے نے عجیب تسی مشکل کشا دے حاجت رواؤ میرے صدیق نے او کم کیتا ہے جیڑا ابراہیم نے کیتا سی
کسے دی دھون لا دیتی ہے، کسے دی لت لا دیتی ہے، کسے دا بازو لا دیتا ہے۔ باپ باروں ہوندا ہے تے ویندا بتاں دیاں دھونا لتاں لتھیاں نے، آندا اوے ابو بکر کی کیتا ای؟ ابا جی انہاں کو میں کپڑے منگے، انہاں کپڑے نہیں دتے، انہاں کو روٹی منگی، انہاں نہیں دتی۔ ابو جی مینوں غصہ آ گیا ہے، میں انہاں نو ماریا ہے، ہن انہاں نو کہو مینوں مارن۔ باپ ابو بکر نو غصہ آیا، ابو قحافہ نو، ابو بکر نو پھڑیا تے غصے نہ گھر لے گئے۔ اپنی بیوی ام خیر نو آندے نے سن تیرے پتر نے کی نیر ماریا ہے، کی کیتا ہے؟ انہیں بتاں دیاں لتاں تے باواں توڑ دتیاں نے۔ تے ام خیر کی آندیاں نے اللہ اللہ سٹ بڑی ماری، آندے نے ابو قحافہ جڑے اپنیاں توڑا بیٹھے نے انہاں ساڈیاں کی جوڑنیاں نے۔ جڑے اپنیاں توڑا بیٹھے نے انہاں ساڈیاں کی جوڑنیاں نے۔ ہن ہی سمجھ جاؤ تے فرمایا ابو قحافہ اگلی گل سن لے جڑی حدیث دے اندر موجود ہے، گل میں کولو کرن دا عادی نہیں۔ ام خیر آندیاں نے ابو قحافہ دھیان نہ سن، اس ابو بکر نو کچھ نہ آکھیا جے، ایدے تے سختی نہ کریا جے، اجے صدیق پیدا نہیں ہویا۔ عرشاں تو آواز آئی ام خیر میں تینوں اج ایک ایسا پتر لگا دین جدا عرشاں تے نام میں صدیق رکھ دیتا ہے تے فرشاں تے نام عتیق رکھ دیتا ہے۔ اے ابو بکر نو زمین والے صدیق نہیں آندے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی حدیث ہے، قول ہے کہ ابو بکر او شخصیت ہے جنہوں عرش معلا دے فرشتے دی صدیق آندے۔ تے نبی علیہ السلام نے فرمایا سی ابو بکر انت عتیق، تو عتیق ہے۔ عتیق کنوں آندے نے؟ جڑا جہنم دی آگ کو آزاد ہوئے انہوں عتیق کیا جاتا ہے۔ تو صدیق ہے جڑا کردار گفتار دا سچا ہوئے صدیق ہوندا ہے۔ سبحان اللہ۔ تے ابو بکر انہوں آندے نے جدے کائنات دی ہر خوبی موجود ہوئے۔ ہونے دے تے بھی ایک دلیل لے لو ابو بکر تے بھی، صحیح مسلم مسجد نبوی اینڈ تک فل لے، صحابہ دا جمگٹ ہے۔ آقا منبر نے تشریف لے آئے، فرمایا من منکم الیوم صائمن، کون ہے جن نے آج روزہ رکھے ہے؟ مجمع عام مسجد نبوی صحابہ نہ فل لے، کون ہے جن نے آج روزہ رکھے ہے؟ فقام ابو بکرن، کل ہی ابو بکر کھڑے ہو، سونیا روزہ میں رکھے ہے۔ من کان منکم الیوم جنازتن، کون جن نے اج کسے مومن دا جنازہ پڑھیا ہے؟ ابو بکر کھڑے ہو کے آندے نے اللہ دے رسول میں پڑھیا ہے۔ من منکم الیوم فمن عاد منکم الیوم مریضن، کون جن نے کسے بیمار دی تیمارداری کیتی ہے؟ ابو بکر آندے نے سونیا میں کیتی ہے۔ کل ہی ابو بکر چوتھی گل من منکم الیوم اطعم مسکینن، کون ہے جن نے آج کسے مسکین نو کھانا کھلایا؟ ابو بکر کلے ہی کھڑے ہو کے آندے نے سونیا میں کھلایا۔ آقا فرماندے نے صدیق چار کم تو کر کے آیا، جنت دا ٹکٹ محمد کو لو لے جا۔ تے کنی دفعہ ابو بکر نو نبی نے زبانے نبوت جو صدیق آکھیا اور جنتی آکھیا پتا جے؟ 22 مرتبہ زبانے نبوت نے صدیق نو جنتی آکھیا، اور 17 نمازاں آقا دی زندگی دی اندر نبی دے مصلی تے پڑھان والا میرا صدیق ہے۔ معاذ اللہ علیاذ باللہ
میں گستاخی نہیں کرنا چاہتا، اج حضرت علی نو خلیفہ بلا فصل کیا جاندہ ہے، کیا جاندہ ہے کہ نہیں؟ بولیے کیا جاندہ ہے نا؟ پھر بلا فصل، بلکہ اذان دا ایک حصہ ہے، اشہدو ان علی ولی اللہ و خلیفۃہ بلا فصل۔ تیری کتاب اسرار امامت دے اندر، کشف الغمہ دے اندر، نہج البلاغہ دے اندر، مروج الذہب دے اندر، تاریخ یعقوبی دے اندر تیرے ذاکرہ نے لکھی ہے سب تو پہلے مسجد حرم دے اندر آ کے ابو بکر دے حق تے جنہیں بیعت کی دی وہ میرا علی ہے۔ اپنیاں کتاباں پڑھ، میں تیریاں کتاباں دی گل نہیں کرتا۔ اگر حوالہ نہ بکھاواں ممبر پہ چلنا چھڑ دیاں گا، خطابت چھڑ دیاں گا، مسلک اہل حدیث چھڑ دیاں گا۔ ابو بکر نو حضرت علی نے خلیفہ بے فصل مننے ہیں، بلا فصل خلیفہ مننے ہیں۔ تو آج کہے خلیفہ بلا فصل علی ہے تے علی بیعت کر دے ابو بکر دے ہاتھ تے نمازاں 2.5 سال تک پڑھ دے ابو بکر دے پیچھے۔ اگر علی نے خلیفہ بلا فصل منے ہیں پھر علی نے 2.5 سال تک نمازاں کیوں پڑھیاں؟ اگر علی نے ابو بکر نو خلیفہ بلا فصل نہیں منیا پھر فاطمہ دا جنازہ ابو بکر نے کیوں پڑھایا؟ میں توہین نہیں کرتا، میں تے شان علی دے جمعہ بھی پڑھایا، تھانوں سارے نو پتہ ہے۔ علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے، علی دی جتی میرے سر دی پاک ہے۔ ہائے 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 ہائے، علی صفدر حیدر فاطمہ الزہرا دا شوہر ہے۔ میں ایک چیلنج لگا کرن، جاؤ دنیا دے سارے ذاکراں نو چیلنج ہے، نبی دی زندگی دے اندر علی نے نبی دے مصلی تے ایک نماز پڑھائی ہے، وہ ذاکر پیش کہے میں اپنے باپ دا نہیں اس ذاکر نو دے برابر تے تول کے نوٹ نہ دیا۔ ایک نماز پڑھا، صرف ایک نماز نبی دے مصلی تے نبی دی زندگی علی نے ایک پڑھائی ہوئے ثابت تسی کر دے۔ ایک نماز 2-4 دی گل نہیں، کچی روٹی پکی روٹی دے کے نہیں پڑھے۔ تحقیق دا دور ہے، تحقیق نہ گل کرو۔ ایک نماز دکھا دو۔ آقا جو مدینے تو باہر گئے ادوں بھی نبی دے مصلی دا امام عبداللہ بن ام مکتوم بنے، حضرت علی نہیں بنے۔ غزوہ تبوک تے علی مدینے چ رہ گئے، فرمایا علی تسی مدینے چ رہو۔ ادوں بھی امام عبداللہ بن ام مکتوم نو آقا بنا کے گئے، علی نو نہیں، علی نو نہیں۔ پھر مدینے دے بچے عورتاں نے تانے دیتے، علی پیچھے چلے گئے۔ ایک علیحدہ ٹاپک ہے کہ آقا نے فرمایا علی تم میرے واسطے اس طرح جویں موسیٰ واسطے ہارون سی، لیکن ادھر ابو بکر و شخصیت جنہوں نبی نے 22 مرتبہ جنتی آکھیا ہے۔ کنی مرتبہ اٹھا، کنی مرتبہ؟ تیری کتاب کشف الغمہ فی معرفت الائمہ مروج الذہب چ مسعودی لکھدا ہے، ملا باقر مجلسی لکھدا ہے کہ ابو بکر نے 2.5 سال تک حضرت علی نے ابو بکر دے پیچھے نمازاں پڑھیاں۔ تیرے مصنف نے لکھا، تیرے نے، میں اپنی کتاب دی گل نہیں کرتا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جدوں بھی بیمار ہوندے نے فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس۔ صحیح بخاری، میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، آندیاں نے سونیا محبوبہ عمر نو کہہ دیو
او دا دل سخت تواڈے مصلے تے کھلوئے گا. میرے باپ صدیق دا دل نرم ہے, او دے کو تواڈے مصلے تے کھلوتا نہیں جانا. فرمایا عائشہ گل تیری ٹھیک ہے, پر مرو ابا بکر فلیصلی بالناس. فرمایا نہیں میرے ابو بکر نو کہہ دیو. اما جی فرماندیاں نے سونیا عمر نو کہہ دیو. تیسری دفعہ پھر آقا فرماندے نے عائشہ نہیں, مرو ابا بکر فلیصلی بالناس, میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. اما جی عائشہ آندیاں نے عمر نو کہہ دیو. فرمایا عائشہ میں نہیں کہہ رہا, اور اس تو رب ڈائریکٹ کہہ رہا ہے میرے رب نو میرے مصلے تے صدیق تو علاوہ تجھا وارا ہی نہیں کرنا. میں نہیں کہہ رہا, اور اس دا رب ڈائریکٹ کہہ رہا ہے میرے ابو بکر نو کبو نماز پڑھائے. ابو بکر ظالمہ نبی تے آخری نماز پڑھا کے ابو بکر نو اپنے پیچھے کھڑیاں کر کے دس گیا میرے تو بعد میرے مصلے دا وارث میرا صدیق ہے. آقا نے آخری نماز ظہر دی پڑھائی. اٹھاؤ بخاری, آخری نماز ابو بکر نماز پڑھا رہے نے, پچھو آقا آئے, حضرت علی حضرت فضل بن عباس تے کندھیاں تے نبی پاک نے اسرا ہاتھ رکھے, پیر زمین تے کسیٹ رہے. ابو بکر پیچھے ہو گئے, نماز پڑھاندے ابو بکر پیچھے ہو گئے. اگے آقا نے بہ کے نماز صدیق نو پڑھائی, صدیق نے صحابہ نو پڑھائی. دسیا میرے تو بعد میرے مصلے دا وارث صدیق ہے. لوگوں میرا مقتدی صدیق ہے, تسی سارے میرے صدیق کے مقتدی ہو. جاؤ جنوں آج تو 1400 سال پہلے نبی نے اپنے مصلے تے کھلار کے خلیفہ بلا فصل دا اعلان کر دیتا ہے, تو کون ہے علی نو اگے کرنے والا؟ تو کس طرح دی خلافت نو ختم کرنا ہے؟ فیصلہ تے 1400 سال پہلے ہو گیا, تو آج فیصلے کر رہے ہیں. اللہ اللہ. اٹھائیے سنن ابن ماجہ کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61 حسن درجے دی روایت. علامہ البانی نے اس حدیث نو حسن کیا. کوئی ہے تو آئے, حوالے دا میں ذمہ دار ہوں. تھانوں پتہ ہے اس منبر تے میں کدی کچی بلی گل نہیں کی. جگاں دے پیر بیمار ہو گئے, بلال نے اذان کہی ہے, اذان تو بعد نماز دا ٹائم ہویا, تے جیڑی باری مسجد نبوی چ کھول دی ہے او دے نا منہ لگا کے نا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیمار نے, تے آقا علیہ السلام نو بلال آندے نے الصلاۃ الصلاۃ, سونیا نماز دا ٹائم ہو گیا ہے. فرمایا بلال میرے کو آیا نہیں جانا, کسے صحابی نو کہو نماز پڑھا دے. بلال آئے, مسجد نبوی چ نظر ماری, صدیق نظر نہیں آئے. حضرت عمر بیٹھے نے, فرمایا عمر جی نماز تو ہی پڑھاؤ. عمر مصلے تے کھڑے ہوئے, تکبیر ہوئی ہے. عمر دا طبی طور تے آواز اچا سی. حضرت عمر نے کہا اللہ اکبر, نال حجرے چ آواز جاندی ہے. تے میرے آقا چار پئی تو گسے نہ اٹھ دینے, تے آن کے اس باری دے نال منہ لاندے نے جیڑی مسجد نبوی چ کھل دی ہے, تے فرماندے نے لا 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 نہیں نہیں, این صدیق این صدیق این صدیق, میرا صدیق کتھے؟ میرا صدیق کتھے؟
نماز ہو رہی ہے، نماز مکمل ہوئی، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اپنی چار پئی تے بہ جاندے نے، ادھروں ابو بکر بھی آ گئے، صحابہ نے ابو بکر نو سارا واقعہ سنایا ہے۔ ابو بکر سدھے جاندے نے حجرہ عائشہ، آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے سو؟ سونیا میں کسے کام گیا سا، مینوں لیٹ ہو گئی، نماز پڑھی ہے کہ نہیں؟ فرمایا سونیا نماز نہیں پڑھی۔ فرمایا میرے ابو بکر صحابہ نو کٹھا کر لے، نماز دوبارہ پڑھا دے۔ سونیا نماز تے ہو چکی ہے۔ فرمایا مینوں بھی پتہ ہے صدیق نماز عمر نے پڑھا لئی ہے، پر ایسا جے ہووے تے ہو ہی نہیں سکدا، ابو بکر اگے کوئی کھلو ہی نہیں سکدا۔ ابو بکر نماز دوبارہ پڑھاؤ، سونے عمر نے پڑھا دیتی ہے۔ فرمایا نہیں نہیں مینوں بھی پتا ہے، ابو بکر دوبارہ پڑھا، تیری فرضی ہو جائے گی، اے نادی نفلی ہو جائے گی۔ کیوں؟ میں قیامت تک دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی کا وارث میرا صدیق ہے، کوئی دوسرا نہیں۔ میرے بھائی قرآن دا مطالعہ کر، پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ قرآن میرے ہاتھ چے فرمایا من النبیین والصدیقین، کہہ دیو والشہداء والصالحین۔ اے قرآن چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ اسلام چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ ایمان چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ سفر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ حضر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ بدر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ حنین چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ احد چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ آقا دی زندگی چ نبی دے مصلی تے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ منبر تے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ اوے قبر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ حوض کوثر تے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ تے جنت چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ رضی اللہ تعالی عنہ، میں قربان جاواں صدیق دا کڈھا نبی تو بعد اگر نمبر ملیا تو کینوں بولو؟ تفسیر صافی اٹھاؤ، شیعہ دی بہت برسا تفسیر، تفسیر قمی اٹھا، تیرے مصنف نے لکھیا ہے، تیرے مصنف نے، تیرے ذاکر نے لکھیا ہے۔ عرش تو معراج تو واپس آ رہے نے، آگے چھٹے آسمان تے آئے نا جبریل، رات دے تھوڑے جے حصے چ بڑی لمبی سیر کرا کے لے چلے، بار اس سیر دی تصدیق کون کرے گا؟ تے جبریل نے 6ویں آسمان تے کیا تیری تفسیر کمی چ لکھیا، میں اپنی گل نہیں کردا، تیرا شیعہ مصنف لکھ دے۔ 6ویں آسمان تے کیا جبریل نے؟ سونیا اور کوئی تصدیق کرے نہ کرے، تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ۔ پھر جدو آقا معراج تو واپس آئے دسیا، ابو جال سب تو پہلے ابو بکر کو گیا۔ ابو بکر ایک بندہ کہے کہ میں حرم تو اقصا تک، اقصا تو 7 آسمانہ دی، پھر جنت جہنم بھی ویکھ کے آیا،
تے تھوڑے جے حصے واپس آ گیا، کیا عقل مندی ہے؟ ابو بکر آندے نے کیا کہ نہیں اے تیرا یار محمد آندا ہے. فرمایا ابو جالا وہ کہندا ہے تے وہ سچ ہی کہندا ہے. وہ کہندا ہے وہ سچ ہی کہندا ہے. ایویں نہیں کیا میں سوچ کے دساں گا یا پوچھ کے تصدیق کر کے دساں گا، یہ آکھیا ہی نہیں. قام مقام الانبیاء کیوں کیا نبی کہ میرے تو بعد صدیق انبیاء دی جگہ تے، کیونکہ ہر نبی جڑا دنیا تو گیا ہے انہیں بات چاؤن والے دی خوشخبری دیتی، پہلیاں دی تصدیق کی تھی. آمینہ دے لال نے پہلیاں دی تصدیق کی تھی تے بعد نبی ہونا کو نہیں جنہیں نبی دی تصدیق کرنی ہے. نبوت دا دروازہ بند کر. اللہ میرے معراج کی تصدیق کون کرے گا؟ میرے معجزات کی تصدیق کون کرے گا؟ فرمایا محبوبہ پریشان نہ ہو، تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ. مشرکین مکہ نو پھر بھی یقین نہ آیا، کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم تو کہنا میں مسجد اقصی ویکھی ہوندی باریاں بوئے 10 کنے نے، او دے روشن دان کنے نے. ہائے آقا پریشان ہوئے. فرمایا جبریل جلدی جا پوری مسجد اقصی چک کے میرے نبی دے سامنے کر دے، میرے محبوب نو کہا دیکھتا جائے دستا جائے. صدیق تو بات اگر نبی دا ساتھ دیتا ہے تے عرش تے رب نے دیتا ہے. من النبی جبریل آسمان